وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ۔ جدے حسن تے رب وی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے۔ جدے حسن تے رب وی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے۔ تاہا یاسین مزمل دے، تاہا یاسین مزمل دے، پا رب کولوں لقب تے شان آیا۔ کائنات دا بن کے امام آیا، کائنات دا بن کے امام آیا۔ جدے حسن دی جگ اتے تم پہ گئی، جدے حسن دی جگ اتے تم پہ گئی، سارے نبیاں دا سلطان آیا۔ کائنات دا بن کے امام آیا، کائنات دا بن کے امام آیا۔ حوصلے ودے حوصلے کل کمزوراں دے، ٹوٹ زور گئے شاہ زوراں دے۔ ودے حوصلے کل کمزوراں دے، ٹوٹ زور گئے شاہ زوراں دے۔ سونا دکھیاں نو گل لاؤن آیا، سونا دکھیاں نو گل لاؤن آیا۔ کائنات دا بن کے امام آیا۔ ہر قسم دی تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی عظیم مشفق مہربان ذات واسطے خاص نے۔ بے شمار لا تعداد درود و سلام ہون امام الانبیاء سید الانبیاء سید و ولد آدم محسن انسانیت امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ محترم سامعین حضرات، اللہ رب العالمین نے جتنی بھی مخلوقات نو پیدا فرمایا، تمام مخلوقات جو اللہ نے انسان نو اشرف اور اکرم بنایا، اسے واسطے اس نو اشرف المخلوقات کیا جاندہ ہے۔ اور انساناں چو جنہاں نو اللہ رب العالمین نے اپنی رسالت اور نبوت واسطے چن لیا، منتخب فرما لیا، بالاتفاق او سارے انساناں دے سردار نے، سب تو اعلیٰ و اشرف نے۔ اور پھر انہاں نبیاں اور رسولاں چو جو 313 رسل نے،
انہاں دا مقام اور مرتبہ دیگر انبیاء نالوں بھی بڑھ کے ہے۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ اللہ رب العالمین نے 1 لاکھ کم و پیش 24,000 دے قریب جو انبیاء اور رسول مبعوث فرمائے، انہاں دے اندر بھی فضائل دا، مناقب دا مرتبے رکھے نے، عظمت اور شان دے اندر مراتب رکھے نے۔ تو 313 رسول اے تمام انبیاء چو اعلیٰ و افضل نے، اور پھر انہاں 313 انبیاء 313 رسول چو 5 اولو العزم پیغمبر نے، حضرت نوح علیہ السلام، ابراہیم علیہ السلام، موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام، اور جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور انہاں 5 اولو العزم پیغمبراں چو جو عظمت، جو مقام اللہ رب العالمین نے اپنے حبیب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو عطا فرمایا ہے، یہ کسی اور نبی اور رسول نو عطا نہیں فرمایا۔ آپ نو تمام بنی آدم دا، تمام انسانیت دا اللہ نے سردار بنایا ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے اسے واسطے فرمایا کہ میں آنے دے اعتبار نال دنیا تے سب تو آخر تے آیا، اور جنت جانے دے اعتبار نال اللہ سب تو پہلے میرے واسطے جنت دا دروازہ کھولے گا۔ میرے محترم بھائیو، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس بات نو مزید واضح فرما دیتا، فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے میرے محبوب پیغمبر اسی تواڈے ذکر نو بلندیاں دی بھی انتہاواں تے فائز کر دیتا ہے۔ جس وقت اے آیت مبارکہ نازل ہوئی، نبی علیہ السلام نے جبریل تو پوچھیا، اے جبریل او بلندیاں کیڑیاں نے جدے نال اللہ نے میرے ذکر نو ہم کنار فرمایا ہے؟ تو جبریل آندے نے سونیا پتہ مینوں بھی کوئی نہیں، میں رب العالمین تو پوچھ کے دساں گا۔ اللہ دے نال ملاقات ہوئی، جبرائیل امین فرماندے نے اے میرے اللہ تیرا حبیب پوچھدا ہے او بلندیاں کیڑیاں نے جدے نال میرے ذکر نو ہم کنار کیتا گیا ہے؟ تو اللہ رب العالمین نے فرمایا کہ اے جبریل میرے حبیب پیغمبر نو کہہ دیو کہ اذا ذکرت معی، سونیا جتھے جتھے میرا تذکرہ ہوئے گا اوتھے اوتھے سونیا تیرا تذکرہ ہوئے گا، جتھے جتھے میری شان الوہیت دا تذکرہ ہوئے گا اوتھے اوتھے تیری شان رسالت دا تذکرہ ہوئے گا، جتھے جتھے میری شان خدائی دا ذکر ہوئے گا سونیا اوتھے اوتھے تیری شان مصطفی دا ذکر ہوئے گا۔ اذا ذکرت معی، اور میرے محترم بھائیو ایتھے میں اے بات بھی کہاں گا، کوئی آسمان دی طرف منہ کر کے تھوکے تو او آسمان نو گندا نہیں کر سکدا، او دا تھوک او دے جسم اور کپڑیاں نو تو غلاظت زدہ کر سکدا ہے، لیکن آسمان دی بلندی اسی طرح قائم ہے، اسی طرح برقرار ہے۔ نبی علیہ السلام نو اللہ رب العالمین نے کائنات دا ایمان
امام بنایا ہے، انسانیت دا سردار بنایا ہے، انبیاء دا امام بنایا ہے، اور کائنات دا کوئی بدتینت انسان اٹھ کے نبی علیہ الصلوۃ والسلام تے تبرہ کرے، میرے نبی دے گستاخانہ خاکے شائع کرنے دی جسارت کرے، اللہ دی قسم ہے وہ اپنی عاقبت خراب کرے گا، وہ اپنا انجام بیان کرے گا، لیکن نبی علیہ السلام دی شان اقدس دے اندر کوئی فرق نہیں آئے گا، کیونکہ اللہ رب العالمین نے جدے تذکرے نو بلند فرما دیتا ہے، وَرَفَعْنَا لَكَ ذِکْرَکَ کہہ کے جدی عظمت اور شان نو بیان کر دیتا ہے، سارے انسان مل کے بھی میرے نبی دی عظمت اور شان دے اندر رکھنا ڈال سکدے نہیں نے۔ میرے محترم بھائیو، ایتھے اے بات بھی یاد رکھو، دیکھو نا مؤذن اذان دے اندر 5 مرتبہ جتھے اللہ دی توحید دا تذکرہ کردا ہے، اشہد اللہ الہ الا اللہ کہندا ہے، نال ہی اشہد ان محمد رسول اللہ پڑھدا ہے، اور اس وقت تک اذان مکمل نہیں ہوندی، اس وقت تک نماز مکمل نہیں ہوندی، اس وقت تک تیری کوئی عبادت قبول نہیں ہوندی، حتیٰ کہ اللہ دے سامنے اٹھائے ہوئے ہاتھ اللہ رب العالمین اس وقت تک شرف قبولیت نال نہیں نواز دے جب تک اپنی نماز دے اندر، اپنی عبادت دے اندر، اپنی دعا دے اندر میرے نبی تے درود نہیں پڑھ لیندا، میرے نبی دا تذکرہ نہیں کر لیندا۔ اللہ اکبر کبیرہ۔ اور جدی شان اور عظمت اے ہے کہ روئے زمین تے 24 گھنٹے ایسے نے کہ جتھے ہر وقت اذان دے کلمات گونج رہے نے، جتھے اشہد اللہ الہ الا اللہ مؤذن پڑھدا ہے، نال اشہد ان محمد الرسول اللہ پڑھدا ہے۔ میرے محترم بھائیو یاد رکھو، جدی شان اور عظمت دا تذکرہ خالق کائنات نے فرمایا ہے، کوئی کافر بے ایمان انہاں دی گستاخی کرے گا، وہ اپنی عاقبت خراب کرے گا، میرے نبی دی شان دے اندر کمی کر سکدا نہیں ہے۔ اللہ رب العالمین نے قرآن پاک اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دیو، فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون۔ فالذین آمنوا بہ، اللہ فرماندے نے او لوگ جو میرے نبی دے نال ایمان لے آئے نے، فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ، جنہاں ایمان لے آنے تو بعد میرے نبی دی تعظیم کیتی ہے اور میرے نبی دے دستو بازو بن گئے، وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ، اور اس نور دی پیروی کردے رہے جو اللہ نے اپنے رسول دے نال اتارے آئے، یعنی قرآن پاک دی اتباع کردے رہے، واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون۔ اللہ فرماندے نے ایہو لوگ کامیاب ہون والے نے، ایہو لوگ فلاح پاؤن والے نے۔ حضرات آئیے اللہ دی قسم اٹھا کے آنا، نبی کائنات دی عزت و حرمت دا دفاع تے خود آسمان والے رب نے کیتا ہے۔ ویکھو نا یہودی اکٹھے ہو گئے، انہاں منافقین نے، یہودیاں نے نبی علیہ الصلوۃ والسلام دا تذکرہ کرنا شروع کیتا۔ ایک لفظ رائنا ہے، اس نو اے جھٹکا دے کے پڑھیا کردے سی،
اللہ رب العالمین نے اس لفظ دا استعمال کرنا مومنہ واسطے بھی حرام ٹھہرا دیتا کہ جس لفظ نو جھٹکا دے کے جس لفظ نو بگاڑ کے پڑھیے تے میرے نبی دی عزت و حرمت دے اندر حرف آندا ہوئے اللہ رب العالمین نے اس لفظ دا تذکرہ کرنا مومنہ واسطے بھی حرام قرار دے دیتا ہے اللہ دا قرآن اعلان کردہ ہے فرمایا یا ایوہ الذین آمنوا لا تقولوا رائنا وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب علیم اللہ فرماندے نے اے ایمان دا دعویٰ کرنے والو یا ایوہ الذین آمنوا لا تقولوا رائنا اے ایمان دا دعویٰ کرنے والے ہو مشرک بیمان اے منافقین رائنا نو رائینا جھٹکا دے کے پڑھ دینے تسی اس لفظ دا استعمال ہی نہیں کرنا تسی رائنا نہیں کہنا لا تقولوا رائنا وقولوا انظرنا بلکہ جدوں کوئی ایسا معاملہ پیش آئے تسی انظرنا دے الفاظ کہنے نے وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب علیم اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جی اینا کائنات دے لوگاں نو دستے ہو جو میرے نبی دی عزت و حرمت دے اندر رکھنا ڈالنے دی کوشش کر دینے میرے نبی دی عظمت نو کم کرنے دی کوشش کر دینے پاک پیغمبر دیاں گستاخیاں کر دینے اللہ فرماندے نے ایک کافر بیمان نے اور دن قیامت دا ہوئے گا اینا کافراں واسطے دردناک عذاب ہوئے گا اللہ اکبر کبیرہ اور میرے محترم ویرو بھائیو دوستو بزرگو اللہ رب العالمین نے ایک لفظ جو صحابہ کرام مومن اگرچہ صحیح انداز دے اندر ادا استعمال کر دے سی لیکن مشرک کافر بیمان اس لفظ نو بگاڑ کے پڑھ دے میرے نبی دی عزت و حرمت دے اندر حرف آؤندا اللہ نے اس لفظ دا استعمال نبی علیہ السلام دے اصحاب واسطے بھی حرام کر دیتا ہے اللہ اکبر کبیرہ آئیے غور کیجئے نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ اور ایتھے میں ایک اور گل کرنی چاہنا اللہ رب العالمین نے جو مقام اور شرف انبیاء دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نو عطا کیتا ہے کسے دوسرے نبی اور رسول نو بھی عطا نہیں کیتا پاک پیغمبر تہجد دے وقت سحری دے وقت مسجد نبوی دے اندر تشریف لے جایا کر دے بیت اللہ دے اندر تشریف لے جایا کر دے اللہ دیاں عبادتاں کر دے سارا دن پاک پیغمبر لوگاں نو واز تبلیغ کر دے رات دے وقت میرے نبی مصلی تے کھڑے ہو کے اللہ دے حضور دعاواں کر دے کہ اللہ جنہاں نو تیرے کلمے دی دعوت دیتی ہے انہاں نو کلمے دی سمجھ دے دے انہاں نو دین دی دولت دے نال مالا مال فرما دے نبی علیہ السلام بیمار پڑ گئے آقا علیہ السلام مسجد دے اندر نہ جا سکے تے ایک عورت ابو لہب دی بیوی ام جمیل اے نبی علیہ السلام دے کول آ گئی اور آندی ہے میں ویکھ رہی ہاں کہ 3 دن تو مسجد حرام دے اندر داخل نہیں ہویا کتے او شیطان نعوذ باللہ یہ گل تے غور کرے آجے کتے او شیطان جدے کول جا کے تو ایک گلاں سکھنا ہے انہیں تیرا ساتھ تو نہیں چھوڑ دیتا نبی علیہ السلام بڑے پریشان نے لیکن آقا کوئی جواب نہیں دیتا آسمان والے رب نے سورۃ الضحیٰ نازل فرما دیتی اور فرمایا سونیاں پریشان نہ ہویا جے تو آڈے گستاخ نو میں خود جواب دیاں گا اللہ رب العالمین
العالمین نے قرآن اتاریا، بسم اللہ الرحمن الرحیم، والضحیٰ واللیل اذا سجا، ما ودعک ربک وما قلی، وللآخرۃ خیر لک من الاولی، ولسوف یعطیک ربک فترضی۔ والضحیٰ، اللہ فرماندے نے مینوں چاش دے وقت دی قسم ہے، واللیل اذا سجا، اور رات دی قسم ہے جدوں رات اپنے آب و تاب دے نال پھیل جاندی ہے اور گہرا اندھیرا ہو جاندا ہے۔ والضحیٰ واللیل اذا سجا، ما ودعک ربک وما قلی، سونیا نہ تے تسی نا مراد ہوئے ہو اور نہ تواڈے رب نے تانوں تنہا چھوڑے آئے۔ ما ودعک ربک وما قلی، وللآخرۃ خیر لک من الاولی، سونیا تواڈا انجام آغاز نالوں بہتر ہے، تواڈا انجام آغاز نالوں، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ سونیا ان قریب تواڈا رب تانوں او چیز دے گا، او نعمت دے گا کہ تسی اپنے رب تے راضی ہو جاؤ گے۔ اللہ اکبر۔ آئیے محترم، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر میرے نبی دی عزت و حرمت دا تذکرہ فرمایا، فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ۔ نبی علیہ الصلوۃ والسلام ایک غزوے تو واپس آ رہے نے، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں واپس آئے نا، نبی علیہ الصلوۃ والسلام دے آنے تو پہلے عبداللہ بن ابی بن سلول اے رئیس المنافقین، اے جناب نبی علیہ الصلوۃ والسلام دے اصحاب دی موجودگی دے اندر انہیں کہنا شروع کر دیتا کہ جدوں اسی واپس مدینہ لوٹاں گے اسی ذلیل ترین لوگانو نعوذ باللہ مدینہ چو نکال باہر کرانگے اور اسی عزت والے مدینہ دے اندر سرداری تے حکومت کرانگے، یعنی نعوذ باللہ نبی علیہ الصلوۃ والسلام نو اور پاک پیغمبر دے اصحاب نو انہیں ذلیل آکھیا۔ اللہ رب العالمین نے آسمانہ تو قرآن بنا کے نازل فرما دیتا، فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ، عزت اللہ واسطے، عزت اللہ دے رسول واسطے اور عزت مومنین واسطے جو اللہ تے اللہ دے رسول تے ایمان رکھ دے نے، او معزز لوگ نے۔ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ۔ اے منافق بے ایمان نبی علیہ الصلوۃ والسلام دی توہین کر دے، پاک پیغمبر علیہ السلام دا تذکرہ کر کے آپس دے اندر اے ہنسیا کر دے سی، اصحاب رسول دا تذکرہ کر کے آپس دے اندر ہنسیا کر دے سی، اللہ دی آیات دا مذاق اڑان دے سی۔ جدوں او بات نبی علیہ الصلوۃ والسلام دے علم دے اندر آ جاندی تے اے فوراً عذر معذرتاں کرنیاں شروع کر دیندے، آندے اسی تے آپس دے اندر
ایک دوسرے نال ہنسی مذاق کر رہے سی۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر فرمایا کہ تہانوں ہنسی مذاق واسطے اللہ دی آیات ہی ملدیاں نے، نبی دی احادیث ہی ملدیاں نے، نبی دے اصحاب ہی ملدے نے، اور فرمایا لا تعتذروا قد کفرتم بعد ایمانکم۔ اللہ رب العالمین نے اے آیات نازل فرما کے تے ہمیشہ واسطے اعلان کر دیتا کہ جو دین دا مذاق اڑاندا ہے، دیندار لوگاں دا مذاق اڑاندا ہے، اللہ رب العالمین فرماندے نے اس نے ایمان لے آنے تو بعد کفر دا ارتکاب کیتا ہے۔ لا تعتذروا قد کفرتم بعد ایمانکم۔ اللہ رب العالمین نے اے مسئلہ واضح فرما دیتا، جو قرآن پاک دی آیات تے ہنسدا ہے، نبی دی احادیث تے ہنسدا ہے، میرے نبی دے تذکرے کر کے اے جناب مذاق اڑاندا ہے، اللہ فرماندے نے اس نے کفر دا ارتکاب کیتا ہے، کفر دا ارتکاب کیتا ہے۔ لا تعتذروا قد کفرتم بعد ایمانکم۔ حضرات آئیے غور کرنا، نبی علیہ السلام دے بیٹے نورینا اولاد بچپن دے اندر ہی فوت ہو گئی۔ آخری بیٹا نبی علیہ السلام دا ابراہیم ادا نام ہے، پاک پیغمبر دی گودی دے اندر ہے اور ایدی روح پرواز کر جاندی ہے۔ نبی علیہ السلام اپنی زبان مبارک چوں الفاظ بیان کر دینے، انا للہ و انا الیہ راجعون۔ اللہ دیاں حمداں پڑھ دینے، اللہ دی حمد دے ترانے پڑھ دینے، اور آقا فرماندے نے اکھیاں آنسو بہا رہیاں نے، دل غمگین نے، وَلَا نَقُولُ إِلَّا مَا يَرْضَى رَبُّنَا، لیکن اسی اپنی زبان چوں کوئی ایسا جملہ، کوئی ایسا لفظ ادا نہیں کران گے جو اللہ دی ناراضگی دا باعث بن جائے۔ نبی علیہ السلام اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون پڑھ دینے، اور پاک پیغمبر علیہ السلام دیاں اکھاں چوں آنسو جاری نے۔ ایک صحابی کہن لگا اے اللہ دے پاک پیغمبر جی تسی تے سانو صبر دی تلقین کر دے ہو تے خود اپنا دل چھوٹا نہ کرو، خود رو رہے ہو۔ نبی علیہ السلام فرماندے نے اکھیاں چوں آنسو دا جاری ہو جانا اے تے دل دی نرمی دی علامت ہے۔ ہاں جس گل تو میں روکنا کہ واویلا نہ کیتا جائے، گریبان نہ پھاڑے جان، اپنے جناب چہرے نو نہ نوچیا جائے، نوحاتے ماتم کرنے تو منع فرمایا ہے۔ آنکھاں چوں آنسواں دا جاری ہو جانا اے تے دل دی نرمی دی علامت ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے ویرو تے دوستو سیانے لوگ بیٹھے ہو، آج لوگ آندے نے کہ دشمن مرے تے خوشی نہ کریے، سجنا بھی ٹر جانا۔ اور آج لوگ آندے نے دشمن دے مرے تے بھی خوشی نہیں منانی چاہی دی، لیکن غور کرے آجے نبی علیہ السلام دی نورینا اولاد بچپن دے اندر ہی فوت ہو گئی۔ تیسرا بیٹا ابراہیم میرے نبی دی گودی دے اندر فوت ہو گیا ہے، تے مشرکاں نے اوتھے بھی گلاں کرنے تو باز نہ آئے، میرے نبی دا تمسخر اڑانے تو باز نہ آئے۔ انہاں آکھیا ایدی تے نسل ہی ختم ہو گئی ہے، اے تے نعوذ باللہ ایدی نسل منقطع ہو گئی ہے، ایدہ چرچا منقطع ہو جائے گا۔ اللہ رب العالمین نے قرآن پاک نازل فرمایا بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اللہ رب العالمین نے قرآن اتاریا، میرے نبی نو تسلی تے تشفی دیتی، فرمایا انا اعطیناک الکوثر، سونے آسی تو انو کوثر عطا فرماوان گے، حوض کوثر۔ جنت دے اندر ایک نہر ہے جدا نام کوثر ہے۔ اللہ فرمان دے نے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ سونیا پریشان نہ ہویا جے، غم زدہ نہ ہویا جے۔
तुसीं दुम कटे नहीं, तुहाडी नस्ल मुनकते नहीं होई, तुहाडा तज़करा मुनकते नहीं होवेगा, बल्कि तुहाडे खिलाफ ए बकवास करन वाले मुशरक बेईमान इन्हां दी नस्ल कटी जाएगी, इन्हां दा तज़करा दुनिया ते नहीं रहेगा। और मेरे वीरों ते दोस्तों, अज कितने 100 साल गुजर गए, मेरे नबी दा नाम अज भी जिंदा है और इंशाअल्लाह क़यामत तक मेरे नबी दा नाम जिंदा रहेगा। ते जेड़े मेरे नबी दे तज़करे नू खत्म करने दियां बातां करदे सी, मेरे नबी दी इज्जत व अजमत दे अंदर ये जनाब अपने नाउज़ुबिल्ला गंदी ज़ुबानां नू हरकत दिंदे सी, अल्लाह रब्बुल आलमीन ने इन्हां दे नामो निशान नू मटा दिता है। अज कोई इन्हां दा तज़करा भी करे ते नाल लानत पहलों पाउंदा है, फिर तज़करा करदा है। अल्लाहु अकबर कबीरा। वलिल्लाहिल इज़्ज़तु वले रसूलिही वलिल मुमिनीन वलाकिन्नल मुनाफिकीन ला यालमून। अल्लाह रब्बुल आलमीन ने मेरे नबी दी इज्जत और हुरमत दा दिफा वेखो किवें कीता। पाक पैगंबर अलैहिस्सलाम दोपहर दा वक्त है, अपने घर दे अंदर कहलूला फरमा रहे ने, आराम फरमा रहे ने। दोपहर दे वक्त जो आराम कीता जांदा है उसनू कहलूला किया जांदा है। नबी अलैहिस्सलाम आराम फरमा रहे ने ते कुछ पेंडू बंदे देहाती बंदे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे दरवाजे ते आके आवाज़ां दिंदे ने, या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बाहर तशरीफ ले आओ, बाहर निकलो, साड़ी तरफ आओ। अल्लाह रब्बुल आलमीन ने कुरान पाक दे अंदर इस बात दा ऐलान फरमा दिता कि मेरे नबी नू इंज आवाज़ां ना मार के पुकारो जिवें एक दूसरे नू पुकार देओ। फरमाया इन्नल्लज़ीना युनादूनका मिन वराइल हुजुरात अक्सरुहुम ला याक़िलून। अल्लाह ने कुरान च कहा मेरे नबी नू या मुहम्मद कह के पुकारन वाले अकल तो खाली ने, अकल तो आरी ने। फरमाया इंज एक दूसरे नू ना पुकारो जिवें आपस के अंदर एक दूसरे नू पुकार देओ। मेरे नबी दी इज्जत तो हुरमत तो ये है कि पूरा कुरान देख लो, अल्लाह रब्बुल आलमीन ने किते अपने नबी नू यासीन कह के मुखातब कीता, किते ताहा कह के मुखातब कीता, किते अल्लाह रब्बुल आलमीन ने या अय्युहल मुज़म्मिल किया, किते या अय्युहल मुदस्सिर किया। पूरे कुरान पाक दे अंदर सिर्फ 4 दफा अल्लाह रब्बुल आलमीन ने मेरे नबी दा नाम मुहम्मद लैके तज़करा फरमाया है सल्लल्लाहु अलैहि वसल्लम, वगरना अल्लाह रब्बुल आलमीन ने अलकाबात दे नाल नवाज के मेरे नबी दा तज़करा कीता। हालां अल्लाह चाहे ते अपने नबी नू नाम लैके मुखातिब कर सकदा है, क्योंकि ओ खालिक है, नबी मखलूक है। और मेरे मोहतरम भाइयों, लेकिन अल्लाह रब्बुल आलमीन ने तेनू मैनू ए दरस और पैगाम दिता है कि जिवें एक दूसरे दे नाम लैके एक दूसरे नू मुखातब कर देओ, एवें मेरे नबी नू मुखातब नहीं करना। अल्लाह अकबर कबीरा। बल्कि अदब और एहतराम दा ए तकाजा है कि नबी अलैहिस्सलाम आराम फरमा रहे ने ते आप दे आराम दे अंदर भी मुखल नहीं होना, बल्कि इंतजार करो। अल्लाह अकबर कबीरा। अल्लाह दा कुरान कह रहा है, फरमाया इन्नल्लज़ीना युनादूनका मिन वराइल हुजुरात अक्सरुहुम ला याक़िलून। बल्कि इस तो भी अगली गल सुने जे, अल्लाह रब्बुल आलमीन ने कुरान उतारिया, फरमाया या अय्युहल्लज़ीना
आमनू ला तरफऊ अस्वातकुम फौका सौतिन नबिय्यि वला तजहरू लहू बिल कौली कजहरी बाज़िकुम लिबाज़ अन तहबत आमालुकुम व अंतुम ला तशऊरून। अल्लाह फरमांदे ने ए ईमान दा दावा करने वालो मेरे नबी दी मजलिस दे अंदर बैठने दा अदब सीख लो, मेरे नबी दा एहतराम सीख लो कि जिथे मेरा नबी मौजूद होवे उथे उच्ची आवाज विच गल नहीं करनी। तुहाडी आवाज मेरे नबी दी आवाज तो धीमी होनी चाहिए। और यारो मेरे दोस्तों बुजुर्गो गौर करिया जे, तवज्जो वास्ते ये जुमला देना चाहना, जेड़े लोग मेरे नबी नू हाज़र नाज़र मनदे ने कि आप हर जगह ते मौजूद भी ने और सानू वेख भी रहे ने, साड़ी हरकातो सकनात नू देख रहे ने, हाज़र नाज़र दा अकीदा रखदे ने। मैं पूछना ये चाहना क्या ओ नबी दा इस गल ते भी अदब एहतराम करदे ने कि पाक पैगंबर अलैहिस्सलाम दी मौजूदगी विच उच्ची बोलना, उच्ची गुफ्तगू नहीं करनी। ते मेरा नबी जिथे मौजूद होवे उथे ते कोई दूसरा नबी मुसल्ले ते नहीं खड़ा हो सकदा, कोई इमामत नहीं करवा सकदा। एक पासे मेरे नबी नू हाज़र नाज़र भी आंदे हो, दूजे पासे नमाज दा वक़्त होए ते मुसल्ले ते आप खलो जांदे हो। ईमान नाल दसिया जे ए मेरे नबी दी गुस्ताखी तौहीन नहीं तो और क्या है। नबी अलैहिस्सलाम दे एक सहाबी ने हजरत साबित बिन कैस रजी अल्लाह तआला अन्हो आवाज कुदरतन ही बड़ी उच्ची है, फितरतन ही आहिस्तगी दे नाल भी बोलदे ने ते आवाज इन्नी उच्ची हो जाती है कि मस्जिद गूंज पैंदी है। ते नबी अलैहिस्सलातु वस्सलाम ते जिदों ये आयते मुबारका नाज़िल होई मस्जिद आउणा छड्ड दिता। पाक पैगंबर ने एक सहाबी नू भेजिया कि जाओ साबित बिन कैस दा पता करके आओ, मस्जिद दे अंदर नहीं आ रहे, की गल है, किते बीमार ते नहीं हो गए, सफर ते तो नहीं चले गए। सहाबी रसूल ने दरवाजे ते दस्तक दी। हजरत साबित बिन कैस रजी अल्लाह तआला अन्हो तशरीफ ले आए, पुछदे ने मस्जिद दे अंदर नहीं आए, की गल बनी है। हजरत साबित बिन कैस फरमांदे ने तुहानू पता नहीं इन्नी मैं ते जहन्नमी हो चुके हैं, मैं ते जहन्नमी बन चुके हैं। अल्लाह अकबर कबीरा। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने कि ए साबित बिन कैस नू मेरे कोल लेके आओ और इनू ए गल सुना दियो, अमा तरदा अंता ईशता हमीदा व तुक्तबा शहीदा व तदखुलल जन्ना इन्नका लस्ता मिन अहलिन नार। ए साबित बिन कैस तू जहन्नमी नहीं बल्कि तू ते जन्नती है और जब तक जिंदा रहेगा कदे कोई परेशानी नहीं आएगी, मौत आएगी ते शहादत दी मौत आएगी। व तदखुलल जन्ना इधरों रूह परवाद करेगी, उधरों अल्लाह अपनी जन्नत दा दाखला अता फरमा देंगे। अल्लाह अकबर कबीरा। हजरत साबित बिन कैस रजी अल्लाह तआला अन्हो फरमांदे ने कि मैं अपने अमाल दी बर्बादी इस गल दे अंदर समझिए कि अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने मेरे नबी दी मौजूदगी दे अंदर आहिस्ता बोलना है, उच्ची बोलना, उच्ची नहीं बोलना। अगर तुहाडी आवाज मेरे नबी दी आवाज तो बुलंद हो गई अन तहबत आमालुकुम मैं तुहाडे अमलां नू बर्बाद कर देंगा। व अंतुम ला तशऊरून और तुहानू शऊर भी नहीं होएगा। और यारो जैसा जेड़ा रब नबी अलैहिस्सलाम दी मौजूदगी दे अंदर उच्ची बोलन दी इजाजत नहीं दिंदा, वो अपने नबी दी गुस्ताखी दी किवें इजाजत दे देगा। इसे वास्ते ते रब्बे करीब ने फरमाया इन्ना कफैना कल मुस्तहज़ीन। सोनिया परेशान ना होया जे, तुहाडे गुस्ताखां दे कोलों बदला लैण वास्ते मैं रब भी काफी हाँ।
तुहाडे गुस्ताखां तो बदला लैण वास्ते मैं रब ही काफी हाँ। और फिर कायनात दे लोगां ने वेखिया अगर काब बिन मालिक यहूदी ने, काब बिन अशरफ यहूदी ने नबी अलैहिस्सलातु वस्सलाम दी गुस्ताखी कीती है तो मुहम्मद बिन मसलमा ने ओदा सर कलम करके रख छोड़िया। और हजरत अब्दुल्ला बिन उम्मे मकतूम रजी अल्लाह तआला अन्हो नबीना सहाबी ने इन्हां दी लौंडी ने पाक पैगंबर नू गाली दी। अब हजरत अब्दुल्ला बिन उम्मे मकतूम रजी अल्लाह तआला अन्हो ने गोदाल पकड़ी और अपनी लौंडी नू कत्ल कर दिता। अल्लाह अकबर कबीरा। और कायनात दे लोगां नू ए पैगाम और मैसेज दे दिता कि अगरचे मेरी अखां दी बेनाई कोई नहीं लेकिन मेरे दिल दे अंदर ईमान दी रोशनी मौजूद है। जो नबी अलैहिस्सलातु वस्सलाम दी गुस्ताखी दा मुर्तकिब होएगा, नबी दा गुस्ताख होएगा, अब्दुल्ला बिन उम्मे मखतूम मौजूर होने दे बावजूद उसनू वासले जहन्नम करेगा। और मेरे मोहतरम भाइयों, हजरत अब्दुल्ला बिन उम्मे मखतूम ने कत्ल कीता। लोगां दे अंदर खबर फैल गई कि नबीना सहाबी दी लौंडी नू कत्ल कर दिता गया है। लोग कातिल दी तलाश दे अंदर ने। अब्दुल्ला बिन उम्मे मखतूम नबी अलैहिस्सलाम दी खिदमत दे अंदर हाजिर होए, कहन लगे अल्लाह दे नबी जी इस लौंडी नू किसे और ने कत्ल नहीं कीता बल्कि तुहाडे जान निसार अब्दुल्ला बिन उम्मे मखतूम ने कीता है। वजह यह है कि वह तुहाडी शान अक़दस दे अंदर गुस्ताखी दी मुर्तकिब हुंदी सी। अल्लाह अकबर। तुहानू गाली दिंदी सी। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने उस लौंडी दे खून नू रायगा करार दिता क्योंकि अल्लाह दा कुरान ऐलान करदा है, फरमाया इन्ना कफैना कल मुस्तहज़ीन। किते अल्लाह फरमांदे ने वलिल्लाहिल इज़्ज़तु वाले रसूल ही वालिल मुमिनीन वलाकिन्नल मुनाफिकीन ला यालमून। अल्लाह रब्बुल आलमीन ने नबी अलैहिस्सलातु वस्सलाम दी इज्जत और हुर्मत नू खोल के बयान फरमा दिता। वेखो ना नबी अलैहिस्सलाम दे दो नन्हे मुन्ने सहाबी हजरत मुअव्वज़ रजी अल्लाह तआला अन्हो और हजरत मुआद रजी अल्लाह तआला अन्हो ग़ज़वाए बदर दा मौका है ते अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह तआला अन्हो फरमांदे ने कि ये दोनों नन्हे मुन्ने बच्चे एक मेरे दाई तरफ है एक मेरे बाई तरफ है ते आंदे ने चाचू जी अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह तआला अन्हो फरमांदे ने ये बच्चे मैनू मुखातब करके आंदे ने कि चाचू ये दसो अबू जाल कौन है? अबू जहल कौन है? अल्लाह अकबर। अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह तआला अन्हो फरमांदे ने मैं सोच रहा सी कि मेरे दाई तरफ भी एक छोटा जिहा बच्चा है, बाई तरफ भी एक छोटा जिहा बच्चा है। अगर मैं मजबूत लोगों के अंदर मौजूद हुंदा ते मैं ज्यादा तो ज्यादा काफिरां नू वासले जहन्नम करदा, लेकिन इन्हां बच्चियां दे इस सवाल ने मैनू जनाब झुंझोड़ के रख दिता। मैं आखिया तुसीं अबू जहल नू की कहना है ते मुअव्वज़ ते मुआद आंदे ने रजी अल्लाह तआला अन्हुमा चाचू जी सानू पता लग्या है कि ए अबू जहल मेरे नबी नू गाली दिंदा है। अल्लाह अकबर कबीरा। अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने जदों मैं बच्चियां दी ए गल सुनी ते मैं तड़प गया और मेरे जिस्म दे अंदर एक अजीबो गरीब जियां खून दियां लहरां दौड़न लग पईयां। अल्लाह अकबर कबीरा। फरमांदे ने मैं इंज करके इशारा कीता कि ओ जो कुफार दियां सफा नू दुरुस्त करवा रहा है ओ अबू जहल आंदे ने मैं इंज करके इशारा कीता है ते ए दोनों बच्चे दौड़ के ओदे ते हमला आवर हो
جاندے نے اور اس نو واصلے جہنم کر دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور کائنات دے لوگاں نو اے پیغام دے دیتا ہے کہ نبی دے نال محبت کرنے والا عمر دے اندر تھوڑا ہی چھوٹا ہی کیوں نہ ہوئے، اور جناب جسمانی اعتبار نال کمزور ہی کیوں نہ ہوئے، آلات حرب و حزن تو اللہ اکبر کبیرہ اے جناب آری ہی کیوں نہ ہوئے، لیکن جس وقت بھی نبی دا گستاخ سامنے آ جائے گا، اے اپنی جان دی پرواہ نہ کردیاں ہویا اس نو واصلے جہنم کرنے دی کوشش کرے گا، کیونکہ نبی دے نال محبت کرنے والا اے برداشت نہیں کر سکدا کہ میرے نبی نو گالی دیتی جاوے۔ اوے کوئی ساڈے ماں باپ نو گالی دے او ساڈے تو برداشت نہیں ہوندی، تے اسی اپنے نبی نو گالی دین والے نو کیویں برداشت کر سکنے ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ۔ اسے واسطے میں ایک گل کریا کرنا کہ پاویں کوئی بے عمل ہی مسلمان کیوں نہ ہوئے، بد عمل ہی مسلمان کیوں نہ ہوئے، لیکن میرے نبی دی عزت و حرمت واسطے اللہ دی قسم ہے اپنی جان دی پرواہ نہ کردیاں ہویا، اپنی جان دی پرواہ نہ کردیاں ہویا بھی دشمن نو نبی دے گستاخ نو واصلے جہنم کرن واسطے اسی تے اپنے آپ اپنے واسطے اے سعادت سمجھنے آ کہ اللہ کسے گستاخ دا سر ساڑے ہتھوں قلم ہو جائے۔ اللہ اکبر کبیرہ۔ پامیں بدلے دے اندر سانو جان ہی دینی پہ جائے۔ اور غازی علم الدین معروف واقعہ ہے کہ جس وقت اس نے راجپال نو قتل کیتا ہے، جیل دے اندر نے قائد اعظم محمد علی جناح آندے نے کہ اے غازی علم دین ایک مرتبہ کہہ دے کہ جدوں میں اس نو قتل کیتا ہے میرا ذہنی توازن ٹھیک نہیں سی، تو حضرت غازی علم دین شہید رحمت اللہ تعالی علیہ نے فرمایا کہ میں تے اس نو واصلے جہنم اس واسطے کیتا ہے کہ راجپال نے میرے نبی نو گالی دیتی سی، میرے نبی دی گستاخی کیتی سی، میں اس واسطے اس نو واصلے جہنم کیتا ہے۔ اللہ اکبر۔ اور اے میں اپنے واسطے سعادت سمجھنا، اپنے واسطے خوش بختی دی علامت سمجھنا کہ میں اس گستاخ نو جہنم رسید کیتا ہے، اور ایسے وجہ تو میں امید رکھنا کہ کل قیامت نو میرا نبی میری شفاعت کرے گا، اللہ میرے گناہاں نو معاف کر کے جنت دا اعلان فرما دے گا۔ اگر میں اے بات کہہ دیتی اپنی جان بچان واسطے کہ اس وقت میرا ذہنی توازن درست نہیں سی، تے کل قیامت نو میں اپنے نبی دے سامنے کس منہ دے نال جاواں گا۔ اور میرے محترم بھائیو ایتھے اے بات میں کہنا ضروری سمجھنا کہ پرسوں قائد آباد دے اندر ایک بینک مینیجر نو قتل کر دیتا گیا، اور قتل کرنے والا بینک دا سیکورٹی گارڈ ہے۔ وجہ دو قسم دیاں باتاں سامنے آئیاں نے۔ ایک تو اس دی وجہ اے بیان کیتی جاندی ہے کہ اس بینک مینیجر نے آکھیا کہ جناب سارے انبیاء اور رسل اے سارے دے سارے اللہ دے محتاج نے، اے خود تو کوئی طاقت اور کوئی اختیار نہیں رکھ دے۔ اس گل نو بنیاد بنا کے اس سیکورٹی گارڈ نے انہاں دے اتے گولی چلا دیتی اور قتل کر دیتا۔ اللہ اکبر کبیرہ۔ اور دوسری وجہ اے بیان کیتی جاندی ہے کہ اس نے کیا کہ صرف فرائض پڑھ لو، سنت اور نوافل نہ بھی پڑھو، نماز ہو جاندی ہے۔ اگر انہاں دوہاں گلاں چو کسے ایک گل نو بھی بنیاد بنا کے سیکورٹی گارڈ نے تے حملہ کیتا ہے تو اسی ایدی مذمت کرنے ہاں، اسی آنے ہاں حرمت رسول تے جان بھی قربان ہے، غلامی رسول میں موت بھی قبول ہے، لیکن میرے محترم بھائیو کسے نو اے حق نہیں دیتا جا سکدا کہ او نبی دا نام استعمال کر کے اپنی ذاتی رنجشاں نو کڈدا پھرے۔ کیوں جی؟ کسے نو اے حق حاصل نہیں
کہ وہ اپنی ذاتی دشمنی نو نبی دا نام استعمال کر کے، نبی علیہ السلام دی عزت و حرمت دا نام استعمال کر کے تے اپنی ذاتی دشمنیاں لیندا پھرے۔ اللہ اکبر کبیرہ۔ اسی اس واقعے دی پرزور مذمت کرنے ہاں اور حکومت تو مطالبہ کرنے ہاں کہ اس واقعے دی صحیح طریقے دے نال جانکاری کیتی جائے اور اس دی تصدیق کیتی جائے، تفتیش کیتی جائے۔ اگر او واقعاتاً ہی گستاخ رسول سی تو پھر اس نے بالکل درست کیتا ہے، لیکن اگر او دے اندر کوئی ایسا معاملہ نہیں سی، کوئی آڈیو ویڈیو، کوئی ایسا ریکارڈ نہیں سی کہ جدے تو اے ثابت ہوندا ہوئے کہ اس نے رسول اللہ دی گستاخی کیتی ہے اور او دے تے حملہ کیتا گیا ہے، تو پھر قتل دا بدلہ قتل ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے محترم بھائیو، ایتھے میں اپنی جذبات دا اظہار اس انداز نال کرنا چاہنا کہ اللہ رب العالمین نے نبی علیہ السلام دی عزت و حرمت بڑی بنائی ہے، اور نبی علیہ السلام دے گستاخ نو دنیا تے جینے دا حق نہیں دینا چاہیے دا۔ لیکن میرے محترم بھائیو، ایتھے اے بھی گل یاد رکھو، کوئی تواڈے تک گل پہنچے پہلے او دی تصدیق کر لینی چاہیے۔ ان جاءکم فاسقم بنبأ فتبینوا دا معنی اے ہے کہ جب تک معاملے دی تصدیق نہ ہو جائے اس وقت تک تسی کوئی بھی قدم نہ اٹھاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ اور آئیے اسی اپنے ایمان دا اظہار کرنا چاہنے ہیں۔ اسی آنے ہیں نعرہ یہ ہمارا یہ ایمان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ نعرہ یہ ہمارا یہ ایمان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ عظمت رسول کا جھنڈا ہم لہرائیں گے، عظمت رسول کا جھنڈا ہم لہرائیں گے، حرمت رسول پر جانوار جائیں گے۔ عظمت رسول کا جھنڈا ہم لہرائیں گے، حرمت رسول پر جانوار جائیں گے۔ دعویٰ یہ ہمارا اور برملا اعلان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ اطاعت رسول میں زندگی گزاریں گے، اطاعت رسول میں زندگی گزاریں گے، دشمن رسول کو ماریں گے۔ اطاعت رسول میں زندگی گزاریں گے، دشمن رسول کو ماریں گے۔ حضور کے گستاخ کا بس یہی انجام ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ کیا دیو حرمت رسول پر؟ حرمت رسول پر جان بھی قربان ہے۔ یہودیوں سنو ذرا اب رہو تیار تم، یہودیوں سنو ذرا اب رہو تیار تم، فرانسیوں سنو ذرا اب رہو تیار تم، حرمت رسول کے آئے پہرے دار ہم۔ فرانسیوں سنو ذرا اب رہو تیار تم، حرمت رسول پر، حرمت رسول کے آئے پہرے دار ہم۔ لائن بے ایمان تو اولاد شیطان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ صدیق کی صداقت محمدیوں کے پاس ہے، عمر کی عدالت محمدیوں کے پاس ہے، عثمان کی سخاوت محمدیوں کے پاس ہے، علی کی شجاعت محمدیوں کے پاس ہے۔ مظہر نے سنایا
پیغام صحابہ مظہر نے سنایا، یہ صحابہ کا پیغام ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے، عظمت رسول کا جھنڈا ہم لہرائیں گے، حرمت رسول پر جانوار جائیں گے، دعویٰ یہ ہمارا اور برملا اعلان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔